ساہیوال، گھوڑا پٹولا۔ نمبر ہے۔ ایہہ پچھے۔ نمبر آسی نال لکھا لے۔ بھائی جی، 1 منٹ، میں نیزہ بازی کراں تو گڈیاں دی میری ذمہ داری نہیں۔ ویری گڈ، الگ ویری گڈ، چارے کامیاب۔ خان عاطف رضا خان رئیس صاحب ترنول، ضلع اسلام آباد، حاجی سردار اسد فاروق خان دی پوری ٹیم دی کامیابی تے مبلک 500 روپیہ انعام۔ چوہدری یاسر محمود بابکہ صاحب، رئیس صاحب نور جمال، سردار اسد فاروق خان دی اچھی کامیابی تے مبلک 200 روپیہ انعام۔ چوہدری نواب خان بابکہ صاحب، جج نیزہ بازی، چوہدری عطاء اللہ سجاد صاحب، رئیس صاحب بجاڑ والا، جج نیزہ بازی، اپنے مہمان سردار اسد فاروق خان دی ٹیم دی کامیابی تے مبلک 500-500 روپیہ انعام۔ جی، نمبر ہے جی آئیڈیل شیرازی کلب۔ سر، کیا حال ہے جی؟ خیریت؟ آئیڈیل شیرازی کلب ریڈی؟ بھائی، آئیڈیل the list لاؤ جی۔ ہار چینج گیا جی، ایہہ اک کلب بعد بھجانے۔ اوکے سر، اوکے سر، تعمیل ہوئے گی جناب۔ آئیڈیل۔ آئیڈیل the list لیا کے پھر سر، ٹھیک ہے سر، ہار چینج ہو گیا۔ نمبر دے مطابق کلب نمبر 17، آئیڈیل شیرازی ٹینٹ پیکنگ کلب آف پاکستان، سرپرست اعلیٰ کلب عالی جناب چوہدری اشرف حیات خان گوندل، رئیس صاحب حویلی گوندلاں، ضلع منڈی بہاؤالدین۔ ماشاءاللہ، منتظم اعلیٰ کلب چوہدری محمد عارف تارڑ، سٹی ناظم پھالیہ، چیف آرگنائزر کلب چوہدری فیاض احمد گوندل صاحب، رئیس صاحب سوہاوہ، ضلع منڈی بہاؤالدین، پریزیڈنٹ ماشاءاللہ پنجاب پاکستان دے بیسٹ رائیڈر، ٹائم دے پابند، وقت دے پابند، حاجی سکندر حیات خان گوندل آف حویلی گوندلاں، گھوڑا لخت جگر۔ ماشاءاللہ گوندل صاحب، ماشاءاللہ۔ ویری گڈ، زندہ باد، 4 پوائنٹ۔ سوار نمبر 2 جناب ملک اللہ دتہ وسیر آف چمیانہ وسیراں، ضلع فیصل آباد، گھوڑا دلکش۔ وسیراں، ضلع فیصل آباد، گھوڑا دلکش۔ ویری گڈ، 4 نمبر۔ سوار نمبر 3 جناب چوہدری ریاض احمد گوندل آف کھائی، گھوڑا فخر منڈی بہاؤالدین۔ احمد گوندل آف کھائی، گھوڑا فخر منڈی۔ واہ گوندل واہ، گھوڑا فخر منڈی۔ مس گئے۔ سوار نمبر 4 چوہدری فیاض احمد گوندل آف سوہاوہ، گھوڑا آئیڈیل۔ چوہدری نال سجاوا۔ واہ جی واہ، گھوڑا آئیڈیل کلب دے چیف آرگنائزر۔ ایہناں توں بعد غوث قندھاری رائیڈنگ کلب، مرزا راسل بیگ صاحب کلب نوں تیار رکھو جی۔ جی گوندل جی، اے زندہ باد، چوہدری فیاض احمد گوندل، گڈ رائیڈر۔ پریزیڈنٹ کلب ملک منیر احمد کھوکھر آف جئیا، ضلع منڈی بہاؤالدین، گھوڑا شہنشاہ۔ محمود آف رسولپور، تشریف رکھو جی۔ سوار ہے جی ملک منیر احمد کھوکھر آف جئیا، کلب دے پریزیڈنٹ، گھوڑا شہنشاہ، 4 نمبر۔ سوار نمبر 6 جناب راجہ علی اصغر صاحب آف پرانڈ، ضلع گجرات، گھوڑا شرارہ۔ شکریہ جناب چوہدری طارق وڑائچ صاحب، رئیس صاحب شہیداں والی، حاجی سکندر خان گوندل، چوہدری فیاض احمد گوندل، دوواں سواراں دی کامیابی تے 200 روپیہ انعام۔ راجہ علی اصغر صاحب کامیاب، 4 نمبر۔ جی چوہدری محمد اسلم رانجھا پٹواری صاحب آف پانڈووال، ضلع منڈی بہاؤالدین، گھوڑا کبوترا۔ جی، آ گئے ہو؟ اچھا۔ اچھا، نہیں جی، نہیں۔ ویری گڈ، چوہدری محمد اسلم رانجھا صاحب زندہ باد، اچھی کامیابی۔ واہ امجد خان، کیا بات ہے جی۔ سوار دوڑ رہے ہیں چوہدری افتخار سکندر بندیشہ آف سمندری ہال فیصل آباد۔ اے جی، اے بندیشہ جی، 4 نمبر۔ الاٹ میاں انور صاحب، سمندری والے کامیاب ہو جی۔ افتخار سکندر، چوہدری طارق محمود وڑائچ صاحب، رئیس صاحب شہیداں والی۔ واہ جی واہ، چوہدری افتخار سکندر بندیشہ صاحب دی کامیابی تے 100 روپے انعام، الحاج میاں محمد انور گجر، چیئرمین امن کمیٹی فیصل آباد، مبلک 100 روپے انعام۔ چوہدری فیصل الطاف بوسال صاحب آؤ جی۔ واہ، چوہدری رؤف احمد رانجھا صاحب، خوش آمدید آکھنے جی۔ حاجی صاحب نہیں پہنچے جی۔ حاجی غلام عباس ہمدانہ گوندل آف سوہاوہ منڈی بہاؤالدین۔ 4 نمبر، واہ بوسال واہ، فیصل الطاف بوسال۔ رائے محمد افضل کلیار، ویری گڈ۔ چوہدری بابر ریاض ساہی صاحب، توجہ جی۔ ہاں جی، کلیار جی، 4 نمبر۔ ساہی آف سلیمہ، ضلع منڈی بہاؤالدین۔ والی بال دا میچ شروع ہے جی۔ جی، مرزا نسیم والی بال کلب، وائٹ ڈنگا اینڈ گرین ڈنگا۔ اینڈ تے ہی ہونا جی، ویکھو ہو رہیا یا نہیں ہو رہیا۔ رانا صاحب چیک کرو نا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، مس گئے جی، آؤٹ جی، باحکم زیر زبان۔ شکریہ چوہدری محمد انار خان، حاجی سکندر خان گوندل صاحب۔ چوہدری رؤف احمد رانجھا صاحب، رئیس صاحب دھول رانجھا، آئیڈیل شیرازی کلب اور فالکن کلب، حاجی سردار اسد خان اپنے مہمان دی کامیابی تے مبلغ 200 روپے انعام۔ جی، سوار نمبر 12 جناب سید ارشاد حسین شاہ، آف شاہ جی والا، ضلع جھنگ، گھوڑا جگنو۔ گل صاحب لسٹ لو۔ مرزا فیصل بیگ آف ورینہ، ضلع گجرات، غوثیہ قندھاری رائیڈنگ کلب دی آمد تے 200 روپے انعام۔ اے زندہ باد سید ارشاد حسین شاہ صاحب، کیا بات ہے، 4 نمبر۔ جی، آزاد سائی صاحب آؤ جی۔ شکریہ جناب چوہدری طارق وڑائچ صاحب دی طرفوں۔ ماشاءاللہ، سائی صاحب دی کامیابی تے 100 روپے انعام۔ محمد شاہ قریشی صاحب آف لقمان۔ فیصل الطاف وصال اپنے بھتریے دی کامیابی تے 100 روپے انعام۔ چوہدری بابر ریاض سائی صاحب آف پھالیہ، منڈی بہاؤالدین، سید ارشاد حسین شاہ صاحب دی کامیابی تے 200 روپے انعام۔ چوہدری پرویز اقبال تارڑ ایڈووکیٹ، رئیس آف سلیمہ، گھوڑا پرنس ہے۔ چوہدری پرویز اقبال تارڑ ایڈووکیٹ صاحب آؤ جی، جناب چوہدری ذکاء اللہ سائی صاحب، چوہدری الطاف وصال صاحب، چوہدری قیصر اسلم، خوش آمدید آکھنے۔ چوہدری محمد افضال صاحب، حاجی چوہدری محمد اسلم سائی، چک نمبر 13، ملک اظہر نواب کھنجیر، جناب چوہدری افضال گجر صاحب، خیریت ہے؟ السلام علیکم افضال بھائی، کیا حال ہے؟ خیریت؟ السلام علیکم۔ اچھا جی، ایڈووکیٹ صاحب غیر حاضر۔ سوار دوڑ سن چوہدری ارشد اقبال تارڑ آف دھریکا۔ جناب چوہدری ذکاء اللہ سائی صاحب، welcome سر، کیا حال ہے جی؟ سارے نمبرنگ اچھے ہو رہی، اپنا نمبر الاٹ کرا لو سارے۔ چوہدری ارشد اقبال تارڑ آف دھریکا۔ بھائی صاحب آ جاؤ۔ 4 نمبر، زندہ باد، زندہ باد۔ شہزاد سکندر رانجھا، دھول رانجھا۔ شکریہ جناب غلام عباس گوندل صاحب، رئیس صاحب سوہاوہ، ڈسٹرکٹ منڈی بہاؤالدین۔ حاجی صاحب، السلام علیکم۔ واہ دانا واہ۔ 18 تے اپڑ گئے کوئی چار چار گھوڑے۔ فلک شیر گھمن، 4 نمبر جی، محمد یوسف آف مونگ۔ جلدی جی، ذرا جلدی نال سرے تے پہنچو جی۔ اگلا کلب بھجاؤ۔ جی، محمد یوسف آف مونگ، دوڑو جی۔ خیر ہے، حوصلے نال، کوئی نہیں، شام تک آلے کم ٹھیک ہے۔ آف مونگ، ضلع منڈی بہاؤالدین۔ مونگ والے مس گئے جی۔ واہ جی واہ، حاجی چوہدری غلام عباس گوندل صاحب، رئیس صاحب سوہاوہ، چوہدری رؤف احمد رانجھا صاحب زندہ باد، چوہدری مظہر اقبال تارڑ آف سلیمہ۔ اوئے ہوئے، مس گیا جی۔ صابری لجپال حیدری کلب منڈی بہاؤالدین زندہ باد، احمدانہ گوندل زندہ باد، ویری گڈ۔ آیا جی، چوہدری غلام محمد آیا جی، زندہ باد، بڑا نمائشی سوار۔ واہ واہ واہ، چوہدری غلام محمد واہ، زندہ باد، زندہ باد، زندہ باد جی، زندہ باد، واہ بھائی واہ، اچھا سٹائل۔ حاجی ملک احسان غنی گجر صاحب، رئیس صاحب، ڈھانہ کلاں، ضلع اسلام آباد۔ ماشاءاللہ، سواراں جناب کیپٹن ڈاکٹر چوہدری محمد وقاص گجر، CMH Kharian, رئیس صاحب راولپنڈی۔ شکریہ جناب چوہدری مزمل رشید وڑائچ صاحب، رئیس صاحب شہیداں والی، محمدی حیدری پنجاب غازی کلب راولپنڈی دی آمد تے پریزیڈنٹ کلب حاجی ملک احسان غنی گجر صاحب دی لیڈ کرن تے مبلغ 500 روپے انعام۔ شکریہ جناب چوہدری ندیم اصغر کہرا صاحب، تحصیل ناظم کھاریاں۔ چوہدری خدا یار مہدی گجر صاحب، گھوڑا ذرا کھبی سائیڈ تے رکھو جی۔ جی، نمبر دے مطابق کلب نمبر 18، وائس پریزیڈنٹ ڈاکٹر مرزا سردار بیگ آف رسول، فنانس سیکرٹری راجہ شبیر احمد کابلی آف پران، چیئرمین راجہ عبدالمجید لہری صاحب آف پران، چیف کوآرڈینیٹر راجہ محمد عارف لمبر آف پران، منتظم اعلیٰ کلب راجہ چوہدری حبیب احمد گجر صاحب آف پورے والی، جنرل سیکرٹری جناب چوہدری اسد عباس صاحب آف سمو پور منڈی بہاؤالدین۔ ماشاءاللہ، مہمان سوار جناب چوہدری ندیم اصغر کہرا صاحب، تحصیل ناظم کھاریاں، ضلع گجرات۔ لسٹ دے مطابق پہلے سوار جناب مرزا فیصل بیگ نمبردار صاحب ورینہ، گھوڑا حسرت۔ کراسنگ ختم نہیں ہو رہی۔ سوار ہے جی مرزا فیصل بیگ نمبردار صاحب ورینہ، ضلع گجرات، گھوڑا حسرت۔ زندہ باد مرزا صاحب، زندہ باد۔ 4 نمبر۔